کرے فیس بک دے ہوتے وہ کہے کہ جڑا حضرت امیر معاویہ دی بارے گستاخی کرتا ہے وہ جہنمی کتے ہیں جو کتے آلہ حضرت فتوی ہے. اس منڈے ہوتے 295 اے دی ایف آئی آر اجے تک جیل ہے عابد خان باول نگر دا. دی ضمانت جناب تلوی کوٹ کہندی ہے وڈی کوٹ لوے گی, وڈی کوٹ کہندی ہے اس تو وڈی لوے گی. ایک بندہ حضرت امیر معاویہ دی صرف صحابہ دی عزت دی گل کرے او دے ہوتے پرچا. ساڑھے پیر صاحب سہیل منظور صاحب نائب امیر رحیمیان خان دے ساڑھے ضلع دے, انہوں نے بابا جی دا کلپ لایا. آپ تقریر نہیں کی تھی, صرف بابا جی دا کلپ فیس بک تے لایا. بابا جی نے مینار پاکستان دے گیا سی بھی دور دور کتے و مالکاں نو پہ گئے, اس کلپ تے 295 دی ایف آئی آر ہو گئی. دسو جی یار ایتھے صحابہ دی عزت دی گل کرنا جرم بن گیا, ختم نبوت دی گل کرنا جرم بن گیا. ایتھے ایس ایچ او جاندا ہے جا کے جناب مرزائیوں دے خون تے جا کے مسلمانوں چک کے آندا ہے. مرزائیوں واسطے بڑے سے پاکستان یا مرزائیوں بنایا سی پاکستان.